تے ویلے بندے نوں اور کوئی کام ہوئے نہ ہوئے چغلیاں تے کدھرے نہیں نہ گئیاں پکی گل ہے ویلے بندے اور کوئی کام نہ ہو چغلیاں تے کسے پاسے نہیں گئیاں وہ تے کڑیاں نے نا دو بندے بہ جان اگے عورتاں دا کام ہوندا چغلیاں کرنا ہن ماشاءاللہ سارے ہی لگے ہوندے تے اللہ فرماندا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ اللہ فرماندا کیا تواڈے وچوں کوئی پسند کردا ہے کہ اپنے مردے بھرا دا گوشت کھائے کوئی نہیں پسند کردا فرمایا جڑا غیبت کردا ہے چغلی کردا ہے فرمایا او انجے جی میں اپنے مردے بھرا دا گوشت کھاتا ہے میرے آقا علیہ السلام رمضان مبارک دا ماہ مقدس حضور جلوہ گر سرکار دی بارگاہ دے اندر ایک مقدمہ پیش ہوندا ہے حضور فرماندے نے کی معاملہ حضور دو عورتاں نے روزہ رکھیا انہاں دے ٹھڈے درد بڑھائے میرے آقا فرماندے نے بلاؤ آ گئیاں سرکار نے فرمایا دسو تساں روزہ کیڑی شے نہ رکھا حضور اے شے کھادی اے شے کھادی ہے فرمایا انہاں وچوں کوئی شے نہیں جڑی پیٹ درد دا سبب بنے حضور فرماندے نے میں دساں تواڈے پیٹ درد کیدا حضور دسو میرے آقا فرماندے نے فرمایا تساں کدھرے غیبت نہیں کیتی غیبت کیتی ہونی ہے تساں الٹی کرو قے کیتی تے گوشت دیاں بوٹیاں حضور اساں تے کھاتا ہی نہیں فرمایا مردہ بھرا دا گوشت تے کھاتا ہے یہ ساڑھے واسطے کیا سانو غور و فکر کرنا چاہیے کیسی کیڑے بسے چلے گئے ہیں مفت کسے تے بہتان پا دینا غیبت کرنا فلانا انجے تے فلانا انجے پہلے بندہ اپنے آپ نو تے سیٹ کرے اپنے آپ نو تے صاف کرے اور خدا دی قسم نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میں جدو معراج دی رات جنت وچ گیا تے سب تو زیادہ جہنم دے اندر میں عورتاں نو ویکھے ہے ساڑھا حفاظ نے بھی کمائی لے آؤ تو عورتاں دے سپورد کرو مرد حق کے کہ جی میں بیوی دے کپڑے جتیاں تے کھان پین دا خیال رکھ دا ہے ایویں اے دے ذمے فرض ہے کہ اپنی بیوی دی نمازاں دا بھی خیال رکھے Thanks for watching. Don't forget to like, comment, share and subscribe. Famous scholar Mufti Muhammad Asif Iqbal Rizvi.